بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال ہے بھین بھائی؟ اللہ پاک تہانوں خوش رکھے، سلامت رکھے۔ جیہڑے پردیس وچ بھین بھائی نیں، اللہ پاک اوہناں نوں اپنی حفظ و امان وچ رکھے تے ہسدا وسدا رکھے۔ جیہڑے بیمار نیں، اللہ پاک اوہناں نوں شفائے کاملہ عطا فرمائے۔ بے روزگاراں نوں اللہ پاک روزگار عطا فرمائے۔ آمین ثم آمین۔ ایس دعا دے نال میں اپنا ولاگ شروع کرنی آں۔ اج میں بنا رہی آں گاجراں آلی کھیر۔ ایہہ ویکھو، 4 کلو دُدھ لیا تے میں اوہنوں بوائل کیتا۔ تھوڑا کو نا دُدھ ڈُلھ گیا بوائل ہوندے ہوندے۔ ایہہ تن چھوٹیاں الائچیاں لئیاں نیں، ایہناں نوں کھول کے تے وچ دُدھ دے پان لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ویکھو، میں ادھا گلاس چاول لئے نیں، یعنی کہ ادھ پا چاول نیں 4 کلو دُدھ دے۔ ایہہ ہن چاول میں صاف کر کے بھیوں کے رکھے سن تے ایہہ میں ہن نا دُدھ دے وچ پانی آں۔ دُدھ نوں بوائل آ گیا تے فیر گاجراں بعد وچ اسی کدوکش کر کے تے فیر پاواں گے۔ گاجراں وی میں دھو کے لے آندیاں نیں۔ ایہہ ہن چاول وچ پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہن چاول پا کے تے ہلا لینے آں، مکس کر لینے آں اچھی طرح۔ تے سلو ہیٹ تے نا پیا رہن دیاں گے کھیر نوں۔ 2-3 گھنٹے لگن گے پکدیاں۔ تقریباً 3-4 گھنٹیاں چ میں تے بنانی آں کھیر، کیونکہ اوہنوں بالکل سلو ہیٹ تے رکھنے آں۔ چلو۔ ایہہ گاجراں میں کدوکش کر لئیاں ساریاں۔ میں 1 کلو گاجراں کدوکش نہیں کیتیاں، میں تقریباً اوہدے چوں ادھا کلو گاجراں کدوکش کیتیاں۔ ایہہ ہن نا دُدھ چ پا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس ایہناں نوں مکس کر لینے آں تے ہلکی آنچ تے نا ایہہ پکدا رہے۔ تھوڑے تھوڑے وقفے نال نا ایہنوں ہلاندے رہے آں۔ ہن بس گاڑھا ہون والا ہے گجریلا۔ تھوڑی دیر نوں بس تیار ہو جائے گا۔ پہلے تے اسی ایہنوں سلو فلیم تے رکھ دیاں گے نا، لیکن جس ٹائم ایہہ گاڑھا ہون والے ہوئے گے نا، اوس ٹائم ایہنوں مسلسل چمچہ ہلاندے رہنا، کیونکہ ایہدا تھلے لگن دا خطرہ ہوندا ہے۔ لگ گیا تے ٹیسٹ سارا خراب ہو جائے گا۔ ایہہ ویکھو، ایہہ کھیر نا ہن گاڑھی ہو گئی ہے۔ اسی ایہنوں پنجابی وچ کہنے آں گجریلا، تے کوئی لوک ایہنوں کہندے نیں گاجر والی کھیر۔ ایہہ ہن گاجراں والی کھیر جیہڑی نا گاڑھی ہو گئی، ہن ایہدے وچ نا چینی پاواں گے۔ ویکھو کنی تھک ہو گئی ہے ہن بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک کٹوری میں چینی دی پان لگی آں۔ ایہہ دوسری کٹوری چوں نا میں ہاف کٹوری پان لگی آں، فیر مٹھا چکھ لاں گے، اگر تھوڑا ہویا تے ہور پا لاں گے، اگر پورا آیا تے بس فیر اینی بہت ہے۔ ہن ایہدے چ مسلسل چمچہ ہلانا ہے، کیونکہ ایہہ تھلے لگ جاندی ہے۔ ایہہ دوسری کٹوری چوں نا میں ہاف کٹوری پان لگی آں، فیر مٹھا چکھ لاں گے، اگر تھوڑا ہویا تے ہور پا لاں گے، اگر پورا آیا تے بس فیر اینی بہت ہے۔ ہن ایہدے چ مسلسل چمچہ ہلانا ہے، کیونکہ ایہہ تھلے لگ جاندی ہے۔ میں چینی پا کے تے مٹھا چکھیا، مینوں تھوڑا لگدا پیا، میں تھوڑی ہور چینی پا دتی ہے۔ اگر تسی اپنے ٹیسٹ دے حساب نال پا سکدے او، اگر تسی ہلکی چینی کھاندے او تاں تسی تھوڑی پا لو۔ اسی تیز مٹھا پسند کرنے آں، میں اس لئی ذرا زیادہ ہی پائی۔ ویسے کھیر ہن تیار ہون والی ہے۔ چینی پان نال نا تھوڑی پتلی ہو جاندی ہے، دوبارہ فیر ذرا پکانا پیندا۔ ایہہ ساڈی کھیر تیار ہو گئی اے۔ کھیر ساڈی ریڈی ہو گئی اے۔ اور ایہدے تے کوئی نٹس وغیرہ پانے آں، پستے، بادام، کاجو۔ ایہہ ویکھو the final look. اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تے ویڈیو نوں لائک کرنا، چینل نوں سبسکرائب کرنا تے اچھے اچھے کمنٹ کرنا۔ اللہ حافظ، فیر ملنے آں اگلی ویڈیو وچ۔